حمد و نعت اور نظم واسطے تشریف لارے نشار اسلام حضرت مولانا امجد جوید صدیقی صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جبرائیل بلند مقام تیرا کائنات دد حسن جمال تکیا سارے نبیاں نال پیا وا تیرا سارے نبیاں دا جاہو جلال تکیا لگے کہن جبرائیل امی بے شک مصر وچ میں حسن کمال تکیا او پرماند پہ گئے دیوان حسن سارے او بی بی آمنا دا جدلال تکیا او بی بی آمنا دا جدلال تکیا اللہ فرما کیوں اللہ پاک دے کرم فضل دے نال اعلان کردا جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان بیان کرا نواں ڈبا پیک تھانوں ایک شعر سنانا تے تسی گل کے سبحان اللہ کہنی ہے میری ڈیوٹی لائی ہے کہ شان صحابہ بھی سنانی ہے توجہ کریا جی ذرا او جڑے پاس کان میں لاواں چرچے آقا دے چرچے آقا دے کو تھوڑی کم رکھو تے ذرا تسی سجا بازو کھڑا کر کے کہو سبحان اللہ او جڑے پاس کان میں لاواں چرچے آقا دے چرچے آقا دے او دی شان تو صدقے میں جاواں چرچے آقا دے چرچے آقا دے اور اتنا کمال دا جملہ انشاءاللہ تسی آپ پہ سبحان اللہ کہو گے غور کریا جے ذرا او دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں رب دے قران وچ ویکھیا اساں تینوں رب دے قران وچ ویکھیا سب آیت تیری ادا ما چرچے آقا دے چرچے آقا دے اور جڑا حق نہیں منتا ہے درنو او دین یقین اے شان صحابہ دا جلسہ ہو رہا ہے شان صحابہ و اہل بیت کانفرنس ہو رہی ہے اس جملے تو بعد پتہ لگے گا تہاڈی بیداری دا اور شیخ صاحب جناب اپنی کرسی تے آ چکے نے خطاب کرن واسطے ذرا بیداری دا ثبوت دیا جے توجہ کریا جے اور جڑا حق نہیں منتا ہے درنو او دین یقین تے نہیں آیا عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا اور جڑا راز عمر دا من کرے او بشر دین تے نہیں آیا او جے صدیق دا سچ مشکوک او جے صدیق دا سچ مشکوک او وقت سچ زمین تے نہیں آیا او وقت سچ زمین تے نہیں آیا آخری جملے غور کرے جے بڑے پیار تے محبت والے اللہ اکبر سونے نبی دے گزرا صحابہ مٹھنے نبی دے گزرا صحابہ پیارے نبی دے گزرا صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ واہ واہ صحابہ نعرہ تکبیر او سارے دم کرانا اے نعرہ تکبیر شان صحابہ شان اہل بیت قاری امجد جوید صدیقی صاحب شیطان کھڑا ہے ایک پاسے ایمان صحابہ نال کھڑا ہے ہر غیرت مند تے عقل مند انسان صحابہ نال کھڑا ہے او کئی نشے وچ لکھی ہے او کئی پیسے گن کے لکھی ہے او تو سینت دے کر جھوٹی تاریخ نو تو سینت دے کر جھوٹی تاریخ نو قرآن صحابہ نال کھڑا ہے او قرآن صحابہ نال کھڑا ہے ماشاءاللہ مجمع بڑا ہے لیکن پتہ تا لگے گا اس نظم دے صرف دو جملے پڑھنے نے ہر جملے
پوریا تقریرا بہ کے سنیاں نے میں جویں جملہ کہاں گا جڑا نبی پاک دا صحابی صحابہ دے نال پیار کرن والا ہوئے گا انشاءاللہ اپنی جگہ تو اٹھ کے سبحان اللہ کہے گا پتہ لگ جائے نبی پاک دے صحابہ دے نال پیار کرن والے دا مجمع محبت کرن والے دا مجمع انشاءاللہ جب تک جسم دے اندر جان باقی ہے صحابہ کرام دی خاطر جاناں قربان کر دتیاں جان گیاں کھڑے ہو کے سبحان اللہ کہنی ہے سونے نبی دے گزرا صحابہ مٹھڑے نبی دے گزرا صحابہ پیارے نبی دے گزرا صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ مرضی جمیل آل حدیث پاکستان ماشاءاللہ ماشاءاللہ بڑیاں بڑیاں محبت تو قربان جاوا جویں کھڑے ہوئے جے ایک مرتبہ میں کہاں گا سونے نبی دے گزرا تساں سارے صحابہ صحابہ کہہ کے ذرا ماحول بنا دیو سونے نبی دے گزرا سارے نہیں بولے سجا بازو کھڑا کر کے بولو آسے پاسے نظر مارو کوئی دوسرا تے نہیں آیا سونے نبی دے گزرا میٹھڑے نبی دے گزرا صحابہ بابا صحابہ بابا صحابہ بابا صحابہ کون صحابہ جنہ سفر کفر دے سب زور توڑے اور جنہ وچ سمندرا دوڑا کھوڑے دریا جنہ نو دتا راہ صحابہ بابا صحابہ ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج دے اوپر علماء کرام دا بڑا پیارا گلدستہ نظر آ رہے ہیں تو انشاءاللہ الرحمن